ہو گیا نا لالے والے۔ زندگی دراز ہووے۔ قابل عزت، قابل احترام ملک افتخار صاحب، رئیس صاحب چڑیاولا، چاچا شیرا صاحب، مہربانی، بہت شکریہ۔ زندگی دراز ہووے بھائی ملی صاحب۔ دوہڑا پیش نظر کہ اللہ پاک توں منگیا سنگ تیرا، چوکھے یار بنانے کوئی نہیں۔ ملک صاحب، اللہ پاک توں منگیا سنگ تیرا، چوکھے یار بنانے کوئی نہیں۔ ساڈے دل اچ توں ایں، توں وسدا، کہیں کان ٹکانے کوئی نہیں۔ تے جیہڑا چان لتاڑے ہر بندہ، اسی انج نترانے کوئی نہیں۔ ملک صاحب، اک توں بندہ جھڑکاں دے سکدا، اسی ملک دے کانے کوئی نہیں۔ جی۔ اللہ سوہنا سوہنی لکھ چھوڑے میرا چن تقدیر تہاڈی۔ اے جدھر نظر بھوائیں اگوں نظر آوے کلوں ہم جاگیر تہاڈی۔ تے کر ایہو کوئی سکدی رستم جایا، بیلی سیف آ ہیر تہاڈی۔ دل آہدا 100 دے نوٹ تے ہووے میرا چن تصویر تہاڈی۔ واہ جی گوہرا جی، واہ۔ صاحب، تہانوں غزل نہ سنائیے؟ غزل۔ ایہہ بے وفا سجناں واسطے غزل اے کہ تیری جھوٹی محبت توں رج پج گیاں، تیرے مٹھلے بلارے دی کائی لوڑ نہیں۔ بے وفا سجن، تیری جھوٹی محبت توں رج پج گیاں، تیرے مٹھلے بلارے دی کائی لوڑ نہیں۔ جگ تے اللہ سوا کوئی کسے دا وی نہیں، تیرے وقتی سہارے دی کائی لوڑ نہیں۔ اپنی کلی توں واراں تیرے کئی محل، تیرے اچے چبارے دی کائی لوڑ نہیں۔ دوستا، ہن میں اپنا سجن آپ آں، تیرے سانگے ادھارے دی کائی لوڑ نہیں۔ واہ جی۔ ملک صاحب، میں تاں تیری زبان تک محدود آں، تیرے دل اچ تاں گھر آ کسے ہور دا۔ مینوں مجبوریاں تے ولیندا رہیوں، دراصل تینوں ڈر آ کسے ہور دا۔ میری سچی عقیدت رہی بے اثر، تیتھے غالب اثر ہا کسے ہور دا۔ کھولی بے ہوش اکھ تاں خدا دی قسم، تیرے زر نوں تاں سہرا ہا کسے ہور دا۔ تیری در دی سلامی دے حفظے دے وچ اکھیں ویکھی اے جیہڑی قیامت نہ پچھ۔ روز محشر توں ودھ اوہ سماں ویکھیا، نہیں ڈساون دے قابل ندامت نہ پچھ۔ واہ۔ ملک صاحب، اس دیہاڑے توں دل نال کر کے صلاح، میں محبت دا مندر گرا چھوڑیا ہے۔ بن کے صبر و تحمل جیہا پیشوا، دوستی دا جنازہ پڑھا چھوڑیا ہے۔ اپنے ہتھیں میں غیرت دے جرنل توں، ملک صاحب، اپنے ہتھیں میں غیرت دے جرنل توں تیری یاداں دا لشکر مرا چھوڑیا ہے۔ گزرے ویلے دا نقشہ مٹا چھوڑیا ہے۔ اوئے تینوں بھلا چھوڑیا ہے، بس بھلا چھوڑیا ہے، ہن بھلا چھوڑیا ہے۔ تے آخری گل، درد کوئی نہ کسے تے بھروسہ کرے، کر کے اعلان دنیا نوں دسدا پیاں۔ درد کوئی نہ کسے تے بھروسہ کرے، کر کے اعلان دنیا نوں دسدا پیاں۔ تیرے جیہے بے ضمیراں توں جند چھٹ گئی، مینوں اللہ وسایا، میں وسدا پیاں۔ واہ جی۔ تے دوہڑا پیش نظر ملک صاحب، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے نیں۔ چاچا شیرا صاحب، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے نیں۔ بندے ریت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے نیں۔ واہ جی واہ۔ تے اس دور چ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندے نیں۔ جیہڑا غیر دے وار توں بچ جاوے، ملکا، اوہنوں اپنے یار مرا دیندے۔ واہ جی۔ سوہے رنگ دے نار ہوندے، قتل وی اوہ کردے جیہڑے جگری یار ہوندے۔ نہ لٹ سکدا ایں، سانوں بالکل نہیں پرواہ اے۔ تے ساڈے بارے توں جو پیا سوچیں، تیری وت وی دل اچ جا اے۔ تے ویسے اک گل آکھ سیانے گئے ہن، سچی درد نہ ذہن توں لاہ اے۔ سجناں نوں لٹیاں قسم خدا دی، کدے کوئی نوں بنیا شاہ اے۔ سجناں نوں لٹیاں قسم خدا دی، کدے کوئی نوں بنیا شاہ اے۔ چاچا شیرا صاحب، جیہڑے سجن نوں لٹ کے رجن دی سوچن، شالا اوہ بھائیوال نہ ملن۔ جیہڑے سجن نوں لٹ کے رجن دی سوچن، شالا اوہ بھائیوال نہ ملن۔ جے ملن تے اعلیٰ ظرف ہوون، کمزور خیال نہ ملن۔ تے کوئی گل نہیں درد حلالیاں تائیں، نت جان نثار نہ ملن۔ او چنگے سجن تاں من توں لہندے نہیں، بھاویں 5-5 سال نہ ملن۔ واہ جی واہ۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی اے، ڈنگ خلق دے نال گزارے۔ واہ جی۔ تے لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جدا سچ تقدیر چ مارے۔ ہنج جیویے درج مر گیاں دی، کوئی بشر نہ یاد وسارے۔ واہ گوہرا جی۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو حالی ہانہ پور ونجنا ہے۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو حالی ہانہ پور ونجنا ہے۔ جدا حشر دا قائم میدان ہوسی، اودا اوہ پہاڑ وی بر ونجنا ہے۔ واہ جی۔ تے وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا ہے، کسے پھر ونجنا ہے۔ ایہہ کاوش دنیا فانی ہے، تیں وی ٹر ونجنا ہے، میں وی ٹر ونجنا ہے۔ تے آخری شعر۔ واہ گوہرا جی، واہ گوہرا جی۔ جھلے دل دے نازک اریاں تے، نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ تے شیرا صاحب، ملک افتخار صاحب، بھائی ملی صاحب، جھلے دل دے نازک اریاں تے، نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ جھلے دل دے نازک اریاں تے، نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ جے ساہج سارے دا لگاتار دیہاڑے ست ملساں، تے تیرے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ ملک صاحب، فی الحال اجازت منگدے آں، جے زندگی رہی تاں وت ملساں۔